پتر حسین عباس بھرا کو اڈنا تو لگ کے چلے وفا دکھلا گئے کیوے شبیر دے ہتھا توں جھڑ کے راضی اُدھے قد مارتے میرے کولا ماں دے کولا بی بی آدھی صبح دی نماز کوئی نہیں پڑی اماں پڑھی ام بی بی آدھی کتھوں پڑھی آدھی آدھے اماں بھیڑی میرے لے گل تو یہ آئی جی میں آخیا اما بھی رلے بی بی آدھی کہڑی امیری ادے اما زینب تے کلثوم بھی بی آدھی سدیا تئی واسطے من کو بھیڑی نہ سدیا کر سی سدیا کر اصم تے حسین کو بھرا نہ سدیا کر انہوں نے اگو نہ تریا کر تو نہ کرے او سردار ہٹ ایک نیتا دوپہر کا کھانا رکھ کے بتول دیا دھیا انتظار کیتا عباس نہیں آیا زہرین دی نماز پڑھی نے بی بی آدھی کلثوم میرا پرب کا پائیا میرا چاہیے جنوں دعا کر عباس بیمار برکے پائے نے تری مل بنی دی حویلی چاہیے ماں دا دور سلام کی تن سائن جتا باؤ کھیدا کھڑا بی بی سر تے ہاتھ رکھ دے عباس لے لے دے جی سائن بی بی بتا دی عباس ادر جی مرشد لاری بی بی آدی لاری اور کئی ہونے میں کسا آدھے کئی ہونے مرشد سا دی آدھے میرے دیکھتے دس میں طریقے لگ دی آدھے تو سیر کل سوم سیر تے تو کونے آدھے میں نوکر بات بھائی بی بی آدی جل نوکر تو آدھے سا مجھے مستر میں نے کیوں آیا میں کو ملائکہ تو پرد اتوار کیا دے معافی دے بول جناب کلثوم دی ٹاپا اس چہرے تے موت دی سرفی آون لگ گئی ہے میں دا موڈا حلاو کسے والا چھڑک نہ دے عباس مر رہے سی آ میری سہیلی نے بھرا دیا بہن پین چاہ کے قد برابر گھن آئی آدھی چل راوی نہیں محسوس کریم آخ لگ کے ماوا دے نہیں ہرا چھوڑ دی فضا آج نہیں ابا عباس منی مت سارے جگ تم مت سارے جگ تم آئے مت سارے جگ تم امامت سارے جگ تو نے آئی اللہ قرآن فرمائندا ہے وہ ابتلا ابراہیم ربہ بکلمات فاتمہ قال انی جاعلک للناس اماما جنا تیرے خالق نے آزمایا ابراہیم میں نال خلیل پورا اتریا اللہ فرمایا میں تے کو لوگاں دا امام بنا ہے
میں تو پیا کبلا دسے وس امامت سارے خلاف ڈگری کوئی نہ دے تھوڑی مرضی پر ہوں شیر پڑھنا عرض کر رہا جو کاری دے بھیڑے باری جڑے جڑے علاقے اللہ دی طرفوں جڑے نبی مرسل اولیاء جو کاری دے بھیڑے باری جو کارن دے بھیجے باری جو کارن دے بھیجے باری ملیا کہ گھوڑے اجڑے کہ کاڑے
سامی حق اظہر ہے ووٹی امامت دادا پھر دوسرے کھنگ دی نظروں امامت دادا اوئی کچھ وچ چھبی ہاتھ وچ سوٹی منگی آر امامت روٹی باطل زور تے حق زبر ہے سلوات سلوات پڑھو باطل زور تے حق زبر ہے ازہر ہے فوٹی امامت دردائے